تانوں اج قدر نہیں جس ویلے اے دنیا تے نہ ہو سی تے تساں پتہ لگ سی کہ اس خانقاہی نظام دے وچ ایک بندہ مخالفتاں دے باوجود اپنے اور بیگانے دی مخالفتاں دے باوجود ہنج سینہ تاڑ کے میدان وچ کھلوتا رہا ماں نظرانے لڑنے ماں نوٹ چک مارنے ماں ہاتھ چومنا پیڑا لگنا میں تساں اپنا ملجا تے ماوا میں بن کے بہ ونجاں تے قبلہ حاجات میں بن ونجاں تساں میں او گلاں دساں جڑیاں اللہ نال سجنیاں میں بن ونجاں میں نے مت ماری ہے میں نے اندر ہوس نہیں میں انسان نہیں مگر یاد رکھ میں تینوں او درس دے رہا جڑے اولیاء اللہ نے درس دیتا ہے اسانوں ضرور ملو ساڈے پیو دادیاں دے درباراں تے ضرور آؤ لیکن حاجت روا تے مشکل کشا اللہ نو مننا اللہ دا واسطہ نے اے نیم خطیب تے جاہل مولوی تے پڑے جڑے اے مہذب جانور نا اے اج کل جڑے مدعین تعلیم نے اے تانوں پٹکار ہیں اے درباراں نے خطیب اے پیراں نو خوش کرنے والے خطیب انہاں دیاں گلاں چلاؤ دینے والا ہوئے ہی نہیں اسی دے بوئے دے منگو جس نو میرے پردادے پیر مہر علی شاہ نے اپنے پتر تے میرے دادے حضرت بابو جی نو فرمایا کہ جس ویلے مشکل آگی تے کوئی دروازہ نہیں یا بوا نہیں یا دنیا تے اس اپنے مالک حقیقی دا بوا رو رو کے کھڑکاوی پڑھو میرے منیر تے پیر میرے علی شاہ وابی ہے پیر میرے علی شاہ دیوبندی ہے بڑا افسوس ہے تیرے تے تو دربارہ تے پیرہ نے چمچے بن کے انہاں نے نظرانے بند لفافے کہن کے پیسے والے بن کے تے تسی اللہ نو بھول گئے ہو تے پیرہ نو اللہ بنا دیتا انہاں نو اپنی اوقات وچ راون دیو میں بھی ایک بہت بڑی درگاہ دا فردا